آل اولاد مرحوماں دی سب دی مغفرت فرمائی، تمام دی ارواح نو اس سال کی یا رب العالمین کرم فرمائی، جو انہاں دی آل اولاد ہے انہاں نو ہدایت عطا فرمائی، انہاں تے رحمت کرم دی نگاہ رکھی، اپنے حفظ و امان دے وچ رکھی۔ اللہم انی اسألک العفو والعافیہ فی الدنیا والآخرہ، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرہ حسنہ۔ ساڈے حضور قبلہ پیر زادہ صاحب اللہ تعالیٰ آپ دی لمبی زندگی اور آپ دے علم و عمل دے برکت عطا فرمائے، انہاں دا سایہ ہمیشہ ساڈے سراں تے قائم رہے، جامعہ الکرم ہمیشہ آباد تے شاد رہے، آپ دی اولاد مبارکہ تمام دے تے میرا مالک کرم تے رحم فرمائے، برکتاں فرمائے۔ اللہم احفظ اولہ و آخرہ و ظاہرہ و باطنہ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم، وصلی اللہ تعالی علی خیر خلق محمد